ہتھوں منگتا خالی ہٹ جاوے۔ اوہ کوئی دربار نہیں ہوندا جیہڑا دل دیاں تابشاں نہ جانے۔ اوہ کوئی دلدار نہیں ہوندا۔ تے مالک دا حکم، ایہہ جیہڑی آپاں تلاوت کیتی ہے، ما قال محمد صلی اللہ علیہ وسلم، اوہدے وچ خاتم النبیین حضور دی ختم نبوت دا اللہ پاک نے ذکر فرمایا۔ مالک دا حکم بجا رکھنا اے، رکھنا اے۔ کسے حال انکار نہیں ہوندا، تیرے ہوندیاں منگیے غیر کولوں، ساتھوں ایہہ سرکار نہیں ہوندا۔ تیرے ہوندیاں منگیے غیر کولوں، ساتھوں ایہہ سرکار نہیں ہوندا۔